نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن أحسن الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء صدر العلا شمس الضحیٰ بدر الدجا مستر مہر و وفا امام الاولین والآخرین سید المرسلین امام کائنات امام المجاہدین امام المتقین میرے تے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات، اس رب ارض و سما کا بہت بڑا احسان ہے کہ جس مال کے کائنات نے آسمان بنایا، زمین بنائی، ستارے انو آسمان دی زینت بنا دیتا، چن نو آسمان دی رونق بنا دیتا، اور اس کلے مال کے حقیقی نے اس زمین دا بیلنس برقرار کرنے واسطے اس زمین دے اتے مضبوط ترین پہاڑاں نو گاڑ چھوڑیا. حضرات، رب العالمین نے انبیاء دا سلسلہ جاری فرمایا. اس سلسلے دی پہلی کڑی جناب آدم علیہ السلام
اور اس سلسلے دی آخری کڑی میرے تے تیرے پیر و مرشد امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی۔ حضرات، رب العالمین نے تقریباً ہر پیغمبر نو ہی ایسے جان نثار دیتے، ایسے وفادار دیتے کہ جڑے پیغمبر تے مر مٹنے جانے والے دین اسلام دے اتے اپنی جاناں نو نچھاور کر دینے والے۔ حضرات، او لوگ جنہ پیغمبر دے اتے اپنی جاناں دا نذرانہ پیش کیتا، اپنی جاناں نو پیغمبر دے اتے نچھاور کیتا، انہاں دے دلاں دے اندر ایمان اس قدر پختہ، اس قدر مضبوط کہ جن دی کوئی حد نہیں، حتیٰ کہ انہاں لوگاں نو اللہ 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 بہت زیادہ شدت دے اندر، تکلیف دے اندر مبتلا کیتا گیا، لیکن انہاں لوگاں نے اس کے باوجود بھی انبیاء دے سلسلے نو نہیں چھوڑیا، حتیٰ کہ در بدر ہونا پیا، اپنا ملک چھڑنا پیا، اپنے شہر اور اپنے علاقے نو چھڑنا پیا۔ اس کے باوجود بھی انہاں لوگاں نے دین اسلام تو انحراف نہیں کیتا، دین حنیف تو روح گردانی نہیں کی تھی، بلکہ انہاں لوگاں دے دلاں دے اندر ایمان دی لذت موجود، ایمان دی مٹھاس موجود، ایمان دی چاشنی موجود۔ انہاں لوگاں نو اگر دوپہر دی گرمی دی اندر تپ دی ریت تے بھی لٹایا گیا اور انہاں لوگاں نے سی نہیں کی تھی، حتیٰ کہ امتاں دے اتے ایسا وقت بھی آیا کہ لوگاں نو کھڑے کر کے درمیان چ آرا رکھ کے چیر دیتا گیا اور تو ٹکڑے کر دیتے گئے، لوہے دیاں کنگے لے گئے، جسماں جیتے پھیرے گئے، حتیٰ کہ گوشت جسماں تو جدا کر دیتا گیا، الگ کر دیتا گیا۔ انہاں لوگوں نے تے کدی بھی سی نہیں کیتی سی، انہاں دے دلاں دے اندر ایمان موجود سی، ایمان دی چاشنی، ایمان دی لذت، ایمان دی مٹھاس موجود سی، حتیٰ کہ پاک پیغمبر علیہ السلام تے بھی کتنے مسائل آئے، کتنی تکلیفیں آئیاں، حتیٰ کہ پیغمبر لوگوں کے پیچھے پیچھے رب نو بھی اعلان کرنا پیا، قرآن مجید اتارنا پیا، فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ آسَفًا۔ اے پیغمبر، اپنے ایمان دے بلبوتے تے ہون تسی اپنی جان میں گواہ ہو گے، اے لوگ ایمان نہیں لے آندے تے نہ لے آن، تسا اپنا حق ادا کر دیتا۔ ان الذین کفروا سواء علیہم اانذرتہم ام لم تنذرہم لا یؤمنون صم بکم عمی فہم لا یرجعون۔ انہاں لوگاں دے دلاں دے اوتے اللہ احکم الحاکمین نے سٹمپ لا دیتی، مور لا دیتی، اور جنہ لوگاں دے دلاں دے اندر ایمان دی لذت موجود، ایمان دی چاشنی موجود، شیخ الاسلام ابن تیمیہ رحمہ اللہ تعالیٰ نے بیان کر دینے لوگوں، اگر ایمان دی مٹھاس محسوس کرنا چاہتے ہو، ایمان دی چاشنی لینا چاہتے ہو، زیادہ تو زیادہ رب العالمین دی حمد و ثنا بیان کریا کرو، زیادہ تو زیادہ ذکر و اذکار کریا کرو، رب العالمین دی نعمتاں تے غور و فکر کریا کرو۔ اور امام ابن رجب رحمہ اللہ تعالیٰ نے اخیر کر چھڈی، فرماندے نے جس دل دے اندر ایمان دی مٹھاس محسوس ہون لگ پڑے، اس دل دے اندر شرک دی کرواہٹ محسوس ہون لگ پیندی ہے، اس دل دے اندر نافرمانی، فسق، فجور، تکبر، غرور، اینا تمام چیزاں دے بلبوتے تے کرواہٹ محسوس ہون لگ پیندی ہے، اور بندہ پھر جیل دے اندر تے جانا برداشت کر لیندے، لیکن ایمان تو انحراف نہیں ہوندا، رب العالمین دی نافرمانی نہیں کردا، اللہ اللہ اللہ۔ اور امام ابن وہیب رحمہ اللہ نے کسی نے سوال کیتا
امام صاحب امام رحمہullah تعالی دسو کیا جیڑا بندہ اللہ پاک دی نافرمانی کردا ہے وہ ایمان دی لذت نو محسوس کر سکتا ہے کہ نہیں؟ امام وہیب رحمہullah تعالی نو فرمان لگے اے سائل سوال کرنے والے او بندہ ایمان دی لذت محسوس کرنا تے دور دی بات ایمان دی لذت محسوس کرن دا ارادہ بھی نہیں کر سکتا۔ ایمان دی لذت محسوس ہوئے گی ایمان والیاں نو ہوئے گی اللہ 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 میرے تے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مالک کائنات نے اپنے کلام حمید نزول فرمایا۔ اللہ پاک نے جناب موسیٰ علیہ السلام دا تذکرہ کیتا۔ موسیٰ علیہ السلام بڑے جلالی طبیعت دے آدمی اللہ اکبر کبیرہ فرعون دے دربار دے اندر گئے نے رب العالمین نے نرمی دے نال دعوت دین دی ترغیب دلائی۔ جناب موسیٰ علیہ السلام نو فرعون اکڑیا غرور دے اندر تکبر دے اندر فسق و فجور دے اندر اور جناب موسیٰ علیہ السلام دے کول معجزات منگدا پیا وے۔ جناب موسیٰ علیہ السلام نو جادو کر بھی کہہ دیتا گیا وے حتیٰ کہ اس طرح ہویا جناب موسیٰ علیہ السلام نے بھی اللہ پاک دی قدرت کاملہ نال اپنا کرشمہ دکھانا چاہیا۔ اس فرعون نے بھی اپنے درباریاں نو بلایا جادوگراں نو بلایا تسی بھی اپنے کرشمے دکھاؤ نا تسی بھی اپنے وار دکھاؤ نا۔ جناب موسیٰ علیہ السلام بھی دکھان دینے جدو مجلس لگ گئی سارے لوگ اکٹھے تے جمع ہو گئے دربار لگ گیا بے دربار دے اندر حسن و حسین جناب نوجوان بھی موجود نے نوجوانیاں بھی موجود نے سارا دربار سجیا ہویا بے۔ جناب موسیٰ علیہ السلام نے بھی اپنے عصا مبارک زمین دے اتے ٹکایا انہاں لوگوں نے بھی اپنا جادو کیتا چھوٹے چھوٹے سپ بن گئے نے۔ جناب موسیٰ علیہ السلام نے جدو اپنا عصا مبارک زمین دے اتے ٹکایا ایک بڑا اژدہا بن گیا وے۔ یہ سارے چھوٹے چھوٹے سپانوں کھانا شروع ہو گیا وے۔ لوگ ششدر لوگ حیران ہو گئے ایک ہی ماجرا بن گیا وے۔ فَأَلْقَى مُوسَىٰ عَصَاهُ فَإِذَا هِيَ تَلْقَفُ مَا يَأْفِكُونَ۔ قصہ مختصر جدو انہاں لوگاں نے دیکھیا انہاں جادوگراں نے دیکھیا یہ وڈا سپ سارے چھوٹے سپاں نو کھانا شروع ہو گیا فوراً اپنی زبان دے وچوں کلمہ جاری کیتا وے فوراً سجدے دے اندر گر گئے آمنا برب العالمین رب موسیٰ و ہارون اسی رب العالمین تے ایمان لے آیا موسیٰ و ہارون علیہ السلام دے رب دے اتے اسی ایمان لے آیا۔ اللہ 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 لوگوں جدو دل دے اندر ایمان دی لذت محسوس ہوئی ایمان دی چاشنی محسوس ہوئی اے ہوئی لوگ سن جڑے جادو کرن تو پہلے بڑے بڑے انعامات دا مطالبہ کر دے پیسان وزیران دی لسٹ دے اندر شامل ہون دی کوشش کر دے پیسان انہیں ساری چیزاں دا انکار کر دیتا وے۔ فرعون کہن لگا تسی ایک بڑے بادشاہ دے نالو علیحدگی اختیار کیتی وے اجے بھی مڑ جاؤ تواڈے واسطے بڑی چنگی چیز ہے۔ انہاں لوگاں نے انکار کیتا وے جناب موسیٰ علیہ السلام تے ایمان لے آئے نے۔ اس فرعون نے دنیا دی سب نالوں بڑی سزا سنا دیتی کہن لگا اگر باز نہ آئے میں تمہیں سزا دیاں گا تواڈا سجا ہاتھ کٹاں گا کھبا پیر کٹاں گا کھبا ہاتھ کٹاں گا سجا پیر کٹ دیاں گا ایتھے بھی گوارا نہیں اور ایتھے بھی بس نہیں حتیٰ کہ تانوں سولی دے اتے لٹا کے سولی دے اتے تانوں نشان عبرت بنا دیاں گا۔ انہاں لوگاں دا کہنا کی ہے قالوا آمنا برب العالمین فقض ما انت قاض۔ اے فرعون دنیا دا عذاب ہے
لے تو کر لے، تو تے صرف دنیا دا عذاب ہی دے گا، آخرت دا عذاب تے تیرے ہاتھ دے اندر نہیں۔ آخرت دے اندر تینوں پتے لگن گے، آخرت دے اندر تینوں انجام دی آتہانی کروائی جائے گی۔ اللہ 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 لوگوں ایو لوگ نے اگر سولی دے اتے بھی چڑھنا پیا وے، اگر ہاتھ بھی کٹوانے پینے پیر بھی کٹوانے پینے تے کٹوا دیتے نے، اس بات دی پرواہ نہیں کیتی۔ ایمان دی لذت جدو دل دے اندر آ جاوے، ایمان دی چاشنی جدو دل دے اندر آ جاوے، پھر دنیا انسان دے سامنے حقیر ہو جاندی ہے، دنیا دیاں تمام چیزاں انسان دے سامنے حقیر ہو کے رہ جاندیاں نے۔ اللہ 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 لوگ ایمان دی مٹھاس کیویں ملدی ہے، ایمان دی لذت کیویں ملدی ہے؟ ان یکون احب اللہ ورسولہ، انسان دے دل دے اندر، انسان دے دماغ دے اندر، انسان دے جسم دے اتے اگر محبت شائع ہوئے، سب نالوں زیادہ محبت ہوئے، اللہ پاک دی محبت ہوئے، ان دے رسول دی محبت ہوئے، اللہ اور اس دے رسول دی محبت تو بڑھ کے کسی دی محبت جدو دل دے اندر نہیں ہوئے گی، اس وقت ایمان دی چاشنی محسوس ہو جائے گی، ایمان دی لذت محسوس ہو جائے گی۔ اور اللہ پاک دا قرآن بولیا وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ۔ اللہ پاک نے اپنے قرآن مجید دے اندر اس بات کا نقشہ کھینچا ہے، مالک کائنات نے فرمایا دنیا دے اندر ایسے لوگ بھی موجود نے، ایسا گروہ بھی موجود ہے، ایسے افراد بھی موجود نے، ایسے قوم تے قبیلے بھی موجود نے جمیں اللہ نال محبت کرنی چاہیے سی، ایویں انہاں غیراں نال محبت کیتی ہے۔ اللہ پاک دی محبت نو پسے پشت ڈالیا وے، غیر دی محبت نو سب نالوں زیادہ اپنے سامنے لے آندا وے، ہونا تے اے چاہیدا سی، لیکن ہویا کی والذین آمنوا اشد حبا للہ۔ جڑے لوگ ایمان والے نے، جنہ لوگاں دے اندر ایمان موجود ہے، جنہ لوگاں دے اندر ایمان دی لذت موجود ہے، ایمان دی چاشنی موجود ہے، ایمان دی مٹھاس موجود ہے، انہاں لوگاں دے دلاں دے اندر اگر صرف محبت ہے وے تے اللہ پاک دی محبت ہے، اگر انہاں دلاں دے اندر پیار ہے وے سب نالوں زیادہ تے صرف اللہ پاک دا پیار موجود ہے۔ ایک دفعہ محبوب کبریا جناب محمد، سارے پیار محبت نال بلند آواز نال کہو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دفعہ اپنے جگری یار خلیفہ ثانی خلیفۃ المسلمین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا ہاتھ اپنے ہاتھ دے اندر لے آوے کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جی، آقا جی دنیا دی ہر چیز نالوں زیادہ میں تواڈے نال محبت کرنا وا، ہر چیز نالوں زیادہ تواڈے نال پیار کرنا وا آقا جی، لیکن اپنی جان نال ود کے تواڈے نال پیار نہیں کردا، تواڈے نال محبت نہیں کردا۔ پیغمبر نے عمر دی طرف دیکھیا، فرمایا عمر اجے تک تیرا ایمان مکمل نہیں ہویا۔ آقا جی ایمان مکمل کیویں ہوئے گا؟ محبوب کبریا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے عمر جب تک اپنی جان نہ لود کے بھی میرے نال پیار نہیں کرے گا
اس وقت تک اللہ پاک دا محبوب نہیں بن سکتا، اس وقت تک تینوں امام دی لذت محسوس نہیں ہو سکتی، امام دی چاشنی محسوس نہیں ہو سکتی۔ ان الذین قالوا ربنا اللہ پاک کو جدو بھی زندگی منگیا کرو، ایمان والی زندگی منگیا کرو، اللہ پاک کو جدو بھی دعا کریا کرو، سلامتی والی زندگی دی دعا کریا کرو نا۔ آؤ میں جک دعا کر دینا، تسی آمین کہہ دیا جے، ہو سکتا وے اللہ پاک ساڑی اس حاضری نو قبول کر لوے اور ساڑی اس دعا دے اتے اپنی رحمت کرم فرمائے، اپنی نظر کرم فرمائے نا۔ اللہ اللہ اللہ، فانی اے دنیا جہان والی زندگی، فانی اے دنیا جہان والی زندگی، فانی اے دنیا جہان والی زندگی، اللہ جنی دے دے ایمان والی زندگی۔ اللہ اللہ، صبح جڑی گزرے تے شام جڑی گزرے، کڑی جو بھی گزرے کلام جڑی گزرے، بن جاوے بن جاوے بن جاوے بن جاوے سچی و زبان والی زندگی، اللہ جنی دے ایمان والی زندگی۔ اور بڑا پیارا جملہ، لنگ جاوے زندگی شیطان کو بچ کے، جھوٹے تے فریبی بے ایمان کو بچ کے، لنگ جاوے زندگی شیطان کو بچ کے، جھوٹے تے فریبی بے ایمان کو بچ کے، جنی ہوئے حمد سنان والی زندگی، اللہ جنی دے ایمان والی زندگی۔ پلا چکا میریاں بنا دے اللہ نے کیا، پلا چکا ساڑیاں بنا دے اللہ نے کیا، نیکیاں دے پلڑ چھپا دے اللہ نے کیا، باقی ہوئے سجدے اذان والی زندگی، اللہ جنی دے ایمان والی زندگی۔ اور بڑا پیارا جملہ آمین کہنے والا، محبت پیار والا جملہ ہے، میرے تو گناہ معاف کر دیوی مالکا، رحمتاں دے نال جولی بھر دیوی مالکا، ساڈے تو گناہ معاف کر دیوی مالکا، رحمتاں دے نال جولی بھر دیوی مالکا، بن جاوے جنتاں نو جان والی زندگی، اللہ جنی دے ایمان والی زندگی۔ جدو اللہ دے نہ ہوئے تیرے کول آمدہ، آوے جا بلاوائے جہان چھڑ جاندہ، ہوئے اے حدیث تے قرآن والی زندگی، اللہ جنی دے ایمان والی زندگی۔ جان لگے جاری کری کلمہ زبان تو، جان لگے جاری کری کلمہ زبان تو، اللہ تو بچاوی سمہارے نقصان تو، بن دی اے پھر ساڑی شان والی زندگی، اللہ جنی دے ایمان والی زندگی۔ اللہ اللہ اللہ،
اسے واسطے محبوب کبریا علیہ السلام نے مسلمانوں نے دعا سکھلائی، اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان۔ یا اللہ زندہ رکھی، اسلام تے زندہ رکھی، ایمان والی زندگی نصیب فرمائی۔ اللہ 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 لوگوں میں بات کر رہا سا ایمان دی، ایمان والی زندگی دی، ایمان دی لذت جنہ محسوس کیتی ہے، ایمان دی چاشنی جنہ محسوس کیتی ہے۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دفعہ اس طرح ہویا، پیغمبر دے پیارے صحابی، پیغمبر دے جانثار تے وفادار صحابی حضرت عبداللہ بن حذافہ رضی اللہ تعالیٰ عنہ رومیہ نے اپنی قید کے اندر لے لیا وے، اور عبداللہ بن حذافہ نے اصرار کر لینے، اے عبداللہ مسلمان ہون تو پھر جا، اسلام چھڑ دے، ایمان چھڑ دے، عیسائیت قبول کر لینا، عیسائی بن جا، تنصر و الا قتلتک۔ عیسائی کہہ رہے عبداللہ عیسائی ہو جا وگرنہ تینوں قتل کر دیتا جائے گا، وگرنہ تینوں نیست و نابود کر دیتا جائے گا۔ حضرت عبداللہ بن حذافہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے عیسائیوں ایک کدی بھی نہیں ہو سکتا، اے عبداللہ انج کرنا پھر جلن واسطے تیار ہو جا، اس دنیا تو مٹن واسطے تیار ہو جا۔ ایک مسلمان قیدی نو بلایا، ایک وڈا سڑا کڑایا منگوایا جن دے اندر تیل ڈالیا گیا وے، اللہ اکبر کبیرہ، نیچے لکڑیاں جلائیاں گئیاں نے، جدو تیل نے ابالے کھانا، تیل ابالے کھانا شروع ہو گیا وے، اس مسلمان اس کڑائے دے وچ سٹ دیتا وے۔ اللہ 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 نعوذ باللہ من ذالک۔ او صحابہ دے جذبات سن، ہوتا صحابہ دا ایمان سی، ایویں تے رب نے نہیں کیا صحابہ ورگا ایمان لے کے آؤ گے تسی پھر ہدایت یافتہ ہونا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت عبداللہ دی آنکھاں دے سامنے اس مسلمان قیدی نو اس کڑائے دے وچ سٹ دتا گیا وے، یکا یک اچانک جس وقت تو مسلمان کڑائے دے اندر گیا، اچانک مرغا، اللہ اکبر کبیرہ، اچانک بوٹیاں بن گیا، کوئی چیز نظر نہ آئی، ہڈیاں ہی ہڈیاں، وہ بھی تیل دے اتے تلن لگ گئیاں۔ پھر بھی حضرت عبداللہ نال اسرار ہے، اے عبداللہ اب دین اسلام نو چھڑ دے، عیسائیت قبول کر لینا، تیرے واسطے نجات ہو جائے گی، تیری جان بخشی ہو جائے گی۔ حضرت عبداللہ کہنے لگے نہیں نہیں، میں پیغمبر کے دین تو کبھی بھی انحراف نہیں کروں گا۔ لوگوں میں دسنا چاہ رہا ہوں جنہوں نے ایمان دی لذت محسوس ہو گئی، جنہوں نے ایمان دی چاشنی محسوس ہو گئی، گھر بار لٹانا پیا تے لٹا دیتا، اپنی جان لٹانا پی تے لٹا دیتی۔ حضرت عبداللہ نو رضی اللہ تعالیٰ عنہ جس وقت اس کڑائے دے اندر سٹن لگے، حضرت عبداللہ دی آنکھاں دے وچوں انجرو، آنکھاں دے وچوں آنسو دیاں لڑیاں۔ عیسائی نے آکھیا رک جاؤ، کم بن گیا وے۔ حضرت عبداللہ نے پوچھا دس کی کہنا چاہنا میں؟ فرمان لگے اے عیسائیو میری تا ایک جان ہے، اج او بھی رب دے در تے قربان ہون لگی وے، میری خواہش وے جتنے میرے جسم دے بال نے اگر میریاں اونیاں جانا ہوندیاں میں ساریاں اللہ پاک دے راستے تے قربان کر دیندا۔ انہاں جدوں استقامت ویکھی، ایمان دی لذت ویکھی، اے رک گئے، انہاں اپنی بیٹی دی پیشکش کیتی، اے عبداللہ عیسائی بن جا، میں عیسائیاں، میرا بڑا رتبہ تے مقام و مرتبہ وے، میں تینوں اپنی بیٹی نکاح دے اندر دینا وا، تینوں اپنی ادھی سلطنت دے دینا وا، اپنی سلطنت دے اندر شریک کر لینا وا۔ حضرت عبداللہ نے کوئی بات نہیں منی، یہ کہنے لگا چل اس طرح کرنا، میری پیشانی دا بوسہ دے دے، میں تینوں پھر بھی چھڑ دینا وا۔ حضرت عبداللہ نے یہ بات بھی نہیں منی، آخر کار ایگریمنٹ اس بات تے ہوا۔ عیسائی کہنے لگا تیرے سمیت 80 لوگانوں، 80 قیدی مسلمانوں میں رہا کر دینا وا، پھر بھی تو میری
पेशानी दा बोसा ले ले। हजरत अब्दुल्ला के बड़े रंदी पेशानी दा बोसा ले आवे, वापस आए ने रिहा होके पैगंबर अलैहिस्सलाम दे सामने सारा माजरा पेश कीता है। हजरत उमर फारूक रजी अल्लाह तआला नु आगे बढ़े, अब्दुल्ला दी पेशानी दा बोसा ले आवे। ऐ अब्दुल्ला तू वो आदमी है जड़ा अपना दीन भी बचाया में, इमाम भी बचाया में, खुद भी आजाद होके आ गया में। 69 अल्लाह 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 तकरीबन 80 मुसलमानों आजाद करके भी ले आया में। अल्लाह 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 लोगों जिन्होंने इमाम की चाशनी महसूस हो जावे, इमाम की लज्जत महसूस हो जावे। इमाम मालिक रहमहुल्लाह तआला मदीने ते बाजार दे अंदर गधे ते सवार ने मुंह काला कीता होया वे, नेज़े मारे जा रहे ने, हाथ पीछे नु बन्ने हुए ने। इमाम मालिक रहमहुल्लाह ते तशद्दुद कीता गया वे, लेकिन दीन दा मसला तब्दील नहीं कीता। अपना फैसला अपना फतवा दीन के मुताबिक ही दिता वे, दीन के खिलाफ नहीं दिता। शेखुल इस्लाम इब्ने तैमिया रहमहुल्लाह तआला जेल दे अंदर शहीद होना गवारा कर लिया, लेकिन इस्लाम के उत्ते हरफ नहीं आन दिता। शेखुल इस्लाम इब्ने कय्यम रहमहुल्लाह तआला दीन वास्ते मुशक्कतां बर्दाश्त कीतियां ने। अब्दुल्ला शेखुपुरी रहमहुल्लाह तआला ने इस दीन दे वास्ते अपनी दाढ़ी नूं कुर्बान कर दिता। हजरत हबीबुर रहमान यज़दानी अपने जिस्म नूं बम्बा धमाकियां दे अंदर छलनी करवा दिता। हजरत अल्लामा इहसान इलाही ज़हीर रहमहुल्लाह तआला अपने आप नूं बम्ब धमाके दे अंदर छलनी करवा के आमरीयत दी अखां दे अंदर अखां डाल के इस बात का ऐलान कर दिता वे, इमाम नूं नहीं छड़िया, इमाम दी लज़्ज़त नूं नहीं छड़िया। हजरत खुबैब रज़ी अल्लाह तआला अन्हु सूली ते लटक गए ने, इमाम दी लज़्ज़त नूं नहीं छड़िया। ज़ुहैरा दी अखियां दे अंदर सराफा फेर दित्तियां गईयां ने, इमाम दी लज़्ज़त नूं नहीं छड़िया, इमाम दी चाशनी नहीं छड़िया। हजरत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु चटाई दे अंदर लपेट के तूली दित्ती गई है, इमाम नूं नहीं छड़िया। सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला अन्हु दोपहर दे वक्त मार मार के लहू लुहान कर दिता गया वे, बेहोश कर दिता गया वे, लेकिन ईमान नूं नहीं छड़िया। अल्लाह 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 ए सहाबा ने जिन्हां दे बारे अल्लाह पाक दा कलाम ऐलान करदा पिया वे, फ़इन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फ़क़द इहतदौ। अल्लाह कमुल हाकिमीन को दुआ है, अल्लाह कमुल हाकिमीन सानू सहाबा वर्गा ईमान नसीब फरमाए और सानू अपने असलाफ दी जिंदगियां दे मुताबिक चलने दी तौफीक अता फरमाए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।